بسم اللہ الرحمن الرحیم حامدا و مصلیا و مسلما۔ تمام دوستو السلام علیکم ورحمۃ اللہ۔ جناب نو ایک فتنے تو خبردار کرنے واسطے میں ہنگامی طور تے اچانک حاضر خدمت ہویا۔ تساں خالی نہیں، لاہور خالی نہیں، ملک خالی نہیں، دنیا اس چیز دی گواہ ہے کہ تساں چشتی لوگ اللہ رسول دے مبارک نام والے کاغذاں دی، نام والیاں چیزاں دی کنی عزت کر دیو۔ خالی لاہور نہیں، خالی ملک نہیں، دنیا نو اس گل دا پتہ ہے کہ وڈے حضرت صاحب قبلہ دے تربیت یافتہ لوگ، ہدایت یافتہ لوگ اللہ رسول دے نام دی کنی قدر کردے نے۔ اس عزت اور اس قدر دی زندہ دلیل اور نشانی تواڈے بنائے ہوئے قرآن محلات نے، جڑے اس وقت بحمد اللہ تعالی اللہ پاک انہاں دا اجر عظیم حضرت صاحب قبلہ نو عنایت فرماوے۔ 800 یعنی 1000 دے لگ بھگ پہنچ گیا نے۔ تواڈے پنڈی والے قبرستان دے وچ 2 قرآن محل شریف، کنی قیمتی جائیداد، کنی قیمتی زمین، کنا قیمتی رقبہ، کنا اتے سرمایہ لگا ہے تواڈے سامنے۔ اینے قرآن محل شریف بنان دا کی مقصد ہے؟ صاف یعنی ہر پلیتی تو، ہر گندگی تو صاف مقدس ورقے انہاں قرآن محلات محفوظ کرنا، یہ مقصد ہے نا۔ جے اسا صاف پاکیزہ ورقیاں نو ساڑنا ہوندا تے ارباں روپے قرآن محلان دے اتے کیوں لاؤں دے؟ ہر کسی نو پتا ہے، خصوصاً حکومت نو خبر ہے۔ کیڑی کسی تھان تے بیٹھی ہوئے تے حکومتی ایجنسیاں نو او دا پتا ہوندا ہے، پولیس نو دی خبر ہوندی۔ ایڈا وڈا کام منظر عام دے اتے سورج وانگو چمکدا ساری دنیا نو نظر آوندا ہے، حکومت نو کوئی نظر آوندا؟ حکومت دیاں اکھاں آنیاں نے، ایتھے آن گانیاں ہو جاندیاں، کوئی سوچ سمجھ نہیں لگدی کہ یار اینے ارباں روپے دے قرآن محل بناؤن دا کی مقصد ہے اور ایک کی کردے نے؟ سب نو علم، حکومت بخوبی جان دی، یہ بھی وہ جاندے نے کہ چشتیاں تو سوا باقی سارے اللہ رسول دے ناماں نو، قرآن نو، کلاماں نو وانیاں وچ، نالیاں وچ، گٹراں وچ، روڑیاں وچ، بازاراں وچ، پیراں وچ رول دے پھر دے نے۔ اگر میرے نال اس وقت تسی اسی طرح ہجوم اٹھ پوے
تے کسے بھی علاقے ٹر جاؤ، کسے علاقے ہر علاقے دے بازار چوں تانوں بلیکیاں دے اشتہارات لبیک یا رسول اللہ لکھے ہونا، کتاباں، قرآن۔ اگر اس وقت نہ ملے میں جرم گا ملے گا، اور انہاں دی گستاخی دیو خبر دے رہا ہونا کہ اے لوگ گستاخ نے، اے سٹن والے نے۔ اگر کوئی کمینہ عذر بہانہ کرے کہ وہ اتنے لاؤندے نے اشتہار، اتنے لاؤندے نے، تسی میں ایک مثال دے کے تمہیں سمجھاؤنا۔ اگر ایک بندے نو پتہ ہے وانی دے اتے، نالی گندی دے اتے، روڑی دے اتے میں کرسی پئی دے اتے اپنے پیو نو بٹھانا، پیو نے تلک کے تھلے جانا ہے، بڑھا بندہ ہے، اٹھن لگے گا کسے نہ کسے پاسوں انہیں بچ جا پینا ہے۔ سچی دسیا جی او دا کرسی تے بونا ایہو جی تھان تے او دا ادب شمار ہونا ہے یا گستاخی شمار ہونا ہے؟ حالانکہ وہ تو کرسی تے باہر ہے، میری گل نہیں سمجھ رہا ہے، کرسی تے باہر ہے، کیوں گستاخ کہہ رہا ہے جی؟ کرسی گندی تھان تے اگلے نو پک کے کہ کرسی تو تلک کے ابے نے کسے نہ کسے طریقے تھلے چلا جانا ہے، تو انہیں گستاخی شمار ہونا ہے باپ دا۔ تے اللہ رسول دا مبارک نام پاویں اگلا لاوے دیوار تے، پر اس کمینے نو پتہ ہے اتھوں تلکنا ہے، ڈگنا ہے، پرزے ہونا ہے، ٹوٹنا ہے، تھلے آنا ہے، اسے وانی جانا ہے۔ پیو دا وہ گستاخ بنے گا تے اے اللہ رسول دا گستاخ نہیں بنے گا؟ میری گل نہیں سمجھے؟ تے جب گستاخ ہے تے تواڈے قانون وچ، تواڈے پاکستانی قانون وچ، تواڈے اس انگریزی قانون وچ قرآن دا گستاخ دی 295 بھی بنی، دفعہ لگ دی ہے ادھر تے، انہاں گستاخاں دے کیوں نہیں لگ دی؟ اگر حکومت آکھے جی سانو گستاخی نال کوئی نہیں، سانو تے یا کہ کوئی بندہ اٹھ کے تے سانو درخواست دے وے تے سانو پھر کوئی نہ کوئی قدم اٹھانا پیندا، کیونکہ درخواست دین دی وجہ نال کسے شر فتنے دا خطرہ ہو جانا ہے تے اساں اپنی حکومت بچاؤنی ہوندی تے ساڈے کول تے کوئی شکایت لے کے آوندا ہی نہیں۔ اپنے آپ ہاتھ پاؤنا، بندہ پھڑنا گستاخ، یہ ساڈے قانونی وظیفے چ نہیں، ساڈی ذمہ داری چ نہیں، تے شکایت کرنے والا کوئی آوندا نہیں۔ گل انہاں دی بالکل ٹھیک ہے، پہلی گل ٹھیک ہے، دوسری غلط ہے کہ شکایت کرنے والا آوندا نہیں۔ اس لیے ویکھ لو اے چھوٹا جا مجمع بیٹھا ہے، حکومت توجہ کرے تے اسی ایویں سارے مدعی بننے ہاں کہ جننے بھی یہ لانتی لوگ اشتہارات گلیاں کوچیاں میں لا کے اللہ رسول دے نام نو تھلے روڑ دینے محض اپنی لانتی شہرت دی خاطر، اپنی کمینی شہرت دی خاطر یہ روڑ دینے، انہاں دے خلاف پرچہ دیو۔ تسی کہندے ہو شکایت کرنے والا کوئی نہیں، اینے بندے ہنے مدعی بننے واسطے حاضر نہیں کہ نہیں؟ اور پورے ملک ہر ضلع میں ساڈا مدعی کھڑا ہو جانا۔
لیکن انہوں نے نہیں کرنا. میں کہہ رہا انہوں نے نہیں کرنا. پاویں 1000 لاکھ بندہ بھی مدعی بنے گا، نہیں کرنا. ہوں وہ گستاخ ہوئے، تسی تعظیم والے. دوسرے کون بنے؟ جڑے سٹن والے نا، وہ کون بنے؟ تسی کون بنے؟ تعظیم والے. ہوں وہ جڑے تساں جسلے تعظیم کر دیو، قرآن محل بنائن، گندیاں وانیاں وچ ہاتھ مار دیو، ٹردے پھردے نظر تھلے رکھ دیو، مت اللہ رسول دے نام دے اوتے پیر آ جائے، کاغذ مبارک چک لین دیو، گرمی سردی ٹھنڈ کچھ نہیں ویکھ دیو، نہر وچ وڑ جان دیو. یہ سارے حالات جدو منظر عام تے آوندے وہ جڑے لانتی گستاخ نے، انہاں دی گستاخی، انہاں دا مکالا، انہاں دی ذلت وہ لوکاں دے سامنے ظاہر ہوندی. وہ لوکاں دے سامنے ننگے ہوندے نے کہ یار لوگ آندے نے دا مطلب ہے تے لانتی لوگ نے سٹن والے، اے یار ویکھ ماشاءاللہ یار اللہ رسول دی عزت کرنے والے بندے نے. ہن انہاں نو جسلے لوکاں دے سامنے انہاں دی گستاخی، ذلت، لعنت کھلدی ہے. ہوں ادھر ویکھو اللہ دا قرآن فرماؤندا ہے اخذتہ العزت بالاسم. اللہ فرماؤندا ہے منافق تے کافر بندہ وہ گناہ اس واسطے نہیں چھڑدا کہ گناہ چھڑا تے میری بےزتی ہوے گی، لوگ آکھن گے لے اے کی ہویا. وہ گناہ نو چھڈنا اپنی بےزتی سمجھدا ہے تے مومن بندہ گناہ نو چھڈنا اپنی عزت سمجھدا ہے. ہوں بجائے اس دے کہ او اگر مسلمان ہوندے تے او کہندے پا جی تہاڈی مہربانی سانو خبر ہو گئی، غفلت سی، اکھ بند سی، پتہ ہے نہیں سی، انے لگے پھردے سا، تساں اکھ کھول دتی، ہن تے اساں بالکل نہیں سٹنے. آج تو بعد توبہ ہو گئی. توبہ کرن دی بجائے اخذتہ العزت بالاسم، اس گستاخی دا شکار ہوئے شخص مضبوط ہو گئے اپنے کفر تے گستاخی اچ. انہاں ہن کی کیتا؟ کی لعنت ملنی شروع کر دیتی. او تسی گل اڑاؤ کہ چشتی قرآن ساڑ دن، چشتی قرآن ساڑ دن، چشتی قرآن ساڑ دن. کنے تحقیق کرنی ہے؟ کتی دنیا بن گئی ہے. ہیں جی اینا لانتیاں ایک نہیں پوچھنی ہو یار پتہ تے کریے اینے ارباں روپے دے قرآن پاک دے محل بناؤن والے، اینے بابے چٹیاں داڑیاں والے، اینے کاروباری لوگ، اینے علم فضل والے بندے او ایڈا بڑا کام کیویں کر سکتے ہیں کہ وہ قرآن ساڑی جاندے نے، قرآن ساڑی جاندے نے. ہن وہ کردے کی نے میں وچلی دساں انہاں لعنتی حرامدیاں نو یہ پتہ نہیں ہونا بھی شاید ساڈے فتنے نو، ساڈے جھوٹ نو، ساڈے ڈرامے نو، ساڈے بہتان نو یہ جانن گے نہیں. ہن میں تانوں دسنا وہ کردے کی نے. ایتھے ہون گے سلطانی، تسی ایتھے پتہ نہیں ڈھیر سارے بندے بیٹھے ہو گے جڑے عرفان صاحب خصوصاً ایتھے کھڑے آگے جو سلطانی صاحب ایتھے سن کتنے نے کیڑے جانو آ رہے ہیں اج گڈی دے کام دا وقت سی تے تکے نہ ہون تے جیڑے نہر وچوں سردیاں دھند دے موسم وچ تساں خزانہ شریف قرآن کڈ دیو، ایک تے آ گئے نے ہور کوئی ہے بیلی ایتھے بیٹھا کڈن والا. شابش شابش. اے تسی ویکھدے پئے ہو اور کتھے آ بی آر بی نہر اتھوں شروع ہوندے نے بھائی پھر تیکر مانگے تیکر. کنہ دناں بابا جی؟ جنہ دناں دھند پیندی. کس درجے دی سردی ہوندی؟ ساڈے بچے نوجوان نکے نکے، میرا پتر بھی اللہ دے فضل و کرم نال اس ٹھنڈ ایڈی ظالم نہر وچ کچ پیا ہے، شیشہ ٹوٹا پیا ہے، کی کچھ بلاواں پئیاں. ساڈا حتیٰ کہ ایسے موقع تے ایک درویش شہید ہو گیا سی حذیفہ صاحب.
وہ जान लगा नहर ते मोटरसाइकिल नाल वजे ने गालिबन या पिछों गड्डी वजी, वो मौके ते शहीद हो गए। बंदा शहीद हो गया साडा, इस दे बावजूद हर सर्दियां च काम साडा जारी। चैनल वाले आके फोटो बना के अखबार साफी जे वो लै जाते हैं। तुसी इस उठ खड़े हो जाओ ना जेड़े ओ बह क्यों गए, इन्हों पता है इस गल का। मैं कुरान पाक दे तोड़े मंगावांगा, तुहानूं विखावांगा कि वो तोड़े होंदे ना भरे हुए विच सुट दिंदे ने, वो हुण उत्तों उत्तों कुरान मजीद विच वाले जिहड़े विच पए हुंदे ना, दरम्यान च आ गए जिहड़े, वो उत्तों उत्तों ते पलीत पिशाब गंदे पानी नाल वो भर जाते हैं विच दे, क्योंकि कुरान पाक मोटा हुंदा है, वो विच दे कई वर्के जिहड़े ने वो विच दरम्यान चो साफ सुके साफ रह जाते हैं। वो फिर असी जदों सुकाने खुश्क करने, वो खुश्क होकर तो कागज़ साफ दिसन लग जाता विचला। ये लानती लोग की करते हैं, बलैकी है दूसरे तीसरे जिहड़े साडे नाल जिद हसद इनाद रखते हैं महज अपनी शैतानियत यहूदियत की वजह ना, वो फिर की करते हैं, उन्होंने पता भी टच दे है, टच मोबाइल जोड़ा है, इस लानती के उत्ते लोग इंज यकीन रखते हैं कि कुरान से भी इन्ना नहीं रखते। वो फौरन उतों इंज वर्के खोले, वो वर्कियां की फिल्म बनाई, वो चढ़ा दी नैट ते, थले लिख दिता चिश्ती कुरान जलाते हैं, अगों हरामदियां तहकीक ना की, रौला बन गया। हुण वो सारा झूठ बोहतान लानत क्यों करते हैं? अपनी गुस्ताखी छुपाउण वास्ते। ऐसे तरह की उन्हें लानत मल्ली है मुल्तान। साडा संगी उत्थे कह रहा उन्होंने कि यार मैं ये गंदे नहर चों लियाते ने, असा सुकाने सुका के ते वो बिच बोल रहा है कि मियाँ मैं गंदी नहर चों लियाते ने। फिर नहीं सुनिया, उन्होंने मारना शुरू कर दिता। बलैकियां ने निकल के वो फोटो बनाई, फोटो बना के बंदा एवें वो अन्ने अन्ने जिहड़े हुंदे ने उन्होंने की हुंदा जिधर मर्जी शोर पाना शुरू कर दें। वो जाके थाने इधरों उधरों 4-5 बंदियां दे परचा करा उन्होंने अंदर करा दिता है। मैं अगों उत्थे संगियां नूं आख्या तुसीं जाके DIG के दफ्तर दे अगे एहतजाज करो ते अपने 2 मुतालबे रखो। एक मुतालबा यह रखो कि पुलिस वाले हो तो, क्योंकि उत्थे पुलिस कहती है और मनती है, अफसरां बार बार आख्या साडे संगियां नूं, DIG तकते ने, DC तकते ने कि यार तुहाडा काम बहुत अच्छा है, बेमिसाल है, फलान है, तू साडे नाल आसां, लेकिन बलैकी शरीर लोग ने। वो शरीर लोग ने तो शरीरां दे कहण दे शरीफां नूं अंदर तुन दिता। खैर वो भी गुस्ताख। हुण मैं इत्थे गल करना चाहना, सच्ची दस्सिया जे, एक बंदे दा प्यो गटर च पिया, उहनूं कढ के उत्थों लै आउंदा, लिया के ते घर कुर्सी ते बहा छड्डे ते ओनू नवावे धुआवे ना, ओनू पाक न करे, ते क्या सिर्फ कढ़ लियाउण नाल ते उसे तरह गंद च लिबड़े नू बिठाउण नाल ओहदा हक अदा हो गया? वो तो सगों जिसले बिठाएगा तो बहुता गुस्ताख शुमार होगा। और जिसले पलीती जो लग गई अल्लाह रसूल दे नाम नू, जे असा इवें रख देने तो बड़े काफिर बन गए। क्यों? वो तो हमेशा वास्ते पलीती नाल रख के तो हमेशा दे गुस्ताख बन गए। जेड़ा बंदा ये मुतालबा करता है कि तुसा उवें रखो साड़ो ना, वो गुस्ताख ते काफिर बदतरीन खुद। क्यों? क्योंकि वो तो मुतालबा करता है अल्लाह रसूल की गुस्ताखी हमेशा वास्ते रख दो। लांती दे पुत्रा, हमेशा की गुस्ताखी साडे तो भी कराना है, आप भी करना है। ओनू फर्ज बनता है, जेड़ा पलीती लग गई है जिन्हों ओनू फर्ज बनता है शहीद करना अग दे नाल।
اگر کوئی آکھے کتاباں پہلا دھومن دا لکھیا ہے، وہ خدا دے بندیا وہ ساڈے تصریحات موجود نے. کرتاس کاغذ پر لکھا ہو تو جلایا جائے. پہلا لکھیا ہوندا سی رسول اکرم دے دور وچ قرآن چمڑیاں دے اوتے، چمڑے پتھراں دے اوتے، چھڑیاں دے اوتے، چوڑیاں چھڑیاں، پھٹیاں دے اوتے، ہڈیاں دے اوتے چوڑیاں ہڈیاں جانوراں دیاں، انہاں تے لکھیا ہوندا سی. وہ واقعی وہ تے دھو سکدے ہو، وہ تے تپ جانا ہے اوتے. وہ کاغذ تے لکھیا کیویں دھوواں گے؟ تا کر کے میرے کول اینے حوالے نے کہ جس لئے سامنے کوئی ملا خبیث بیٹھ گیا وہ دی ہوش ہی اٹھ جان گے کہ یہ حوالے کتوں کر لے آندے نے، تے حوالے کتوں دے نے؟ صحابہ تو شروع ہون گے تے اج دے دور تک دے حوالے ہون گے. یعنی 1400 سال دے حوالے میرے کول پے نے. پھر یہ نہیں کہ خلاف ایک تو مذہب وہ شافعی مذہب، مالکی مذہب، حنبلی مذہب، ہر مذہب دے حتیٰ کہ وہابیاں دے دیوبندیاں دے فتوے بھی میرے کول پے نے. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، مفتی عرب و عجم مفتی محمد فضل احمد چشتی صاحب. غرض پھر ایک اور لعنت میں دسنا، دیکھو ایڈے انے ہو گئے زد. ابلیس نے بھی اللہ دے اگے جڑا انکار کیتا سی نا، ابلیس نے باب آدم دی زد کیتا سی. انہاں لوکاں دے جلسے گزر جاندے نے، تاریخ گزر گئی. ہن اشتہار نو گندی باہنی دے اوتے کھلارن دا کوئی تک بندا؟ ہن تے او بہانہ بھی نہ رہا. ساڈے سنگیاں تاریخ گزری دا جو کاغذ اٹھایا ہے نا، اشتہار اتاریا ہے تے کتیاں کو گل پائے گئے نے تے تھانے لے گئے نے. وہ لکھ لعنت تواڈے تے. حالے تے تسی عاشق بن دیو، پتہ نہیں کافر ہوو تو کی کرو. تاریخ گزر گئی ہے لانتیا. اللہ رسول دا نام وانی بدبو دے اوتے کنجرا تیرا وڈیرا جڑا ہے اونوں ایتھے بہا دینے آ، وہ چٹ نہیں بہ سکدا. وانی دی بدبو دے اتوں کسے دا پیر نہیں بیٹھے گا، کسے دا خنزیر لیڈر نہیں بیٹھے گا. اللہ رسول دا نام کھلوتا ہے. اس اعلیٰ حضرت بریلوی نے فتاوی رضویہ ایک گل لکھی ہے. فرمایا اس زمانے میں تو سب سے زیادہ کم گھٹیا عزت خدا رسول کی سمجھی جاتی ہے. میں قسم خدا دی کر کے نہ اعلیٰ حضرت فرمان دی روش تصدیق کرنا چاہتے ہو. تسی کرسی ڈا دیو انہاں دے لیڈراں خنزیراں واسطے وانی دے اتوں. پہلے خود کتا نہیں بٹھائے گا، جے او آ گیا تے وہ خنزیر نہیں بہن لگا. لیکن اللہ رسول دا نام اوتھے کھلار دیا، نہ اینو شرم آؤندی ہے نہ اس خنزیر نو شرم آؤندی. تے پھر گھٹیا ترین عزت نعوذ باللہ خدا رسول دی سمجھی گئی، ہور کے دی ہوئی. تسی اسی سارے وانیاں تھلے گندا پانی ہوندا ہے، شلوار ٹنگ لینے، جتی بھی بچا کے ننگنے. ایویں ہے سچی دس؟ موٹر سائیکل دا پہیا بچا کے لنگنے، جتوں موٹر سائیکل دا پہیا بچا کے لنگنے، جتی بچا کے لنگنے. شرم نہیں ہوتی اتنے اللہ رسول دا نام پیا. تو بس اے میں خبردار کرنا سی
کہ اے بلیکیے اور اس طرح دے جننے بھی لوگ ساڈے سنگیاں دے بارے نیٹ دے اتے چڑھا دیندے نے، چشتی قرآن جلاتے ہوئے پکڑے گئے فلان، سمجھا جے وہ کتی دے پتر نے، وہ گستاخ نے، حرامی نے، لانتی نے، کافر نے، فسادی نے، شرانگیز نے، اللہ رسول دی بےزتی کرا کے کتی دے بچے خوش ہوندے نے۔ اگر انہاں وچ ذرا برابر بھی اللہ رسول دی عزت ہوئے تو وہ کام اگر امدادی نہیں بندے، تواڈے ہتھاں نال ہاتھ اپنا نہیں رلاؤندے تے کم از کم دشمنی تے نہ کرن، جھوٹ تے نہ بولن، بہتان تے نہ لاؤن۔ وہ حرام دیو کیڑا فرد ادا کر دیو، کیڑا جائز کم کر دیو تسی؟ کتیا ایتھے تو چار تھانے دے پولیسیے نال لا لے، وہ کتیا آخر ایک وقت وہ بھی تے ہے جتھے ہر کسی نو اپنی پئی ہونی، ایک تھان وہ بھی تے ہے، وہ دلیا اوتھے تیرے نال کون لگے گا؟ کیا اوتھے اللہ رسول نو منہ بکھا سکنا ہے کہ میں اپنے ٹکے دی شہرت، اپنی شیطانی سیاست واسطے چھاپدا سا تاکہ میرے واسطے بندے کٹھے ہو جان؟ رب نے آکھنا تیرے تے لعنت پوے، تینوں شرم نہیں ہوندی؟ بندے کدے واسطے کٹھے کرنا چاہتا سا؟ میرے واسطے، مینوں نال ہی سٹی کھڑا ہے، تو بندے کدے واسطے کٹھے کرنے سن؟ میری گل سمجھے کہ نہیں سمجھے؟ اسی بھی تے ہیں جس علاقے میں جانا کوئی اشتہار نہیں ہوتا، کوئی گستاخی نہیں کرتے، قسم خدا دی ڈکن دے باوجود اسی کہنے ہیں بھائی بھاجی نہ دسیا جے بندے کٹھے نہ ہون، وہ پھر کٹھا 1000 بندہ کٹھا ہوا کھڑا ہوں، ڈکن دے باوجود کٹھے ہو جاندے ہیں۔ کیوں؟ میرے حضرت صاحب نے اللہ رسول دی عزت سمجھائی، انہاں سانو یہ سمجھایا ہو تو انہوں کو جانے نہ جانے اللہ رسول دی عزت کا خیال کرے آجے، وہ دی برکت نال اساں ڈکنیاں تے آ جاندے نے۔ وہ ایک کتے جنہیں اشتہار چھاپ دے نے انہیں بندے بھی نہیں ہوندے، اشتہار چھاپن گے 50,000، اشتہار چھاپن گے لاکھ، اشتہار چھاپن گے 10,000، 2.5 ٹوکٹرو فتو بھگوان 10 بندے بیچ آؤں گے جلسے میں، ایویں ہوتا ہے؟ سچی دسیا جے؟ تو میں خبردار کیتا ہے تسی گاں اس گل نو چلاونا ہے کہ میاں یہ اپنی گستاخی چھپاؤن واسطے جھوٹ بولن رہے نے۔ کی کہنا ہے؟ میرے حضرت صاحب چھوٹے ہیں، میں نے کل فرمایا حکومت نو آکھو ٹھیک ہے جی اسی وانیاں ادھر ادھر جڑے ملوث کاغذ نے مقدس اسا نہیں ساڑ دے، نہیں شہید کر دے، ہوں اسا انج کران گے جنہ کچھ اسا چکنے وہ تھانے تو لے کے وزیر اعظم دے دفتر تک، وزیر اعظم ہاؤس تک، صدر ہاؤس تک، ہر ایک دے اندر جا کے رکھاں گے۔ پھر تہاڈی مرضی، تہاڈے کناں تے واگاں پاواں گے، جتھے مرضی رکھ لیا جے، جو مرضی کر لیا۔ ہے ٹھیک ہے کہ نہیں؟ جے وہ نک بھونچ نہ ہون، ایڈی بدبو والیاں اتنے لیا جے، تو انہوں نے پھر آکھاں گے لکھ لعنت تواڈے تے، تانوں بو پئی آوندی ہے تے اللہ رسول دا نام وچ پیا ہے، او دے نال پلیتی لگی۔ کسے ایک امام نے بھی نہیں لکھی گل کہ اگ نال شے پلیت ہو جاندی، ایک امام دا حوالہ کو دے دے میں نک وڈا دے۔
سارا یہ لکھیا ہے کہ اگ الٹا پاک کرن والیاں چیزاں وچوں ایک چیز آ. جیڑیاں چیزاں پاک کرن والیاں ہوندیاں انہاں نوں عربی وچ کہندے نے مطہرات. النافع الکبیر شرح الجامع الصغیر علامہ عبد الحی لکھنوی رحمہ اللہ دی اس دے اندر 25 مطہرات لکھن چیزاں پلیت ہو جان تے پاک کرنے والیاں چیزاں دے واسطے کی ہو سکدیاں. انہاں وچوں ایک لکھیے اگ. اگ ایڈی وڈی پاک کرنے والی شے مالک نے بنائی ہے کہ جیڑی شے کسے شے نال پاک نہ ہوئے وہ اگ نال پاک ہو جاندی. مثلا پخانہ ہے, گوبر ہے, تسی سارا سمندر ہی وگا دو انہیں پاک نہیں ہونا. انہوں آگے سٹو سواہ بنے تو دونوں ہی پاک نے پاک ہوندے نے. گویا جڑا ہے وہ پہلا روٹی پکدی سی, سالن ہانڈی روٹی اندر پکدی سی, وہ چوک چوک کے وچ سٹدے سن. سواہ جڑی بندی سی کیا وہ سواہ نال بھانڈے نہیں سن دھوندے؟ تے کتے ملا نو پوچھ حرام دیا دس تیری ماں بھانڈے پلیت کر دی رہی؟ لکھ لعنت تواڈے پڑھن پڑھاؤن تے. اوے انگریزی کتےو نہ توانو دین آوندا ہے نہ دنیا آوندی ہے, صرف انگریزی باندراں کو نچنا جان دے جی. دسو پوچھو ایمان نال دسو بھانڈے دھوندیاں سن کہ نہیں؟ پر کوچیاں موچیاں صابن یہ وہ تے اج نکلے نے. اسی اکھاں نال ویندے رہے ہیں سواہ نال بھانڈے مانجدے سن تے کیا بھانڈے پلیت کردے سن؟ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نو اگ وچ کافراں سٹیا سی کہ نہیں سی سٹیا؟ کیا جدو اگ چو بابے ابراہیم باہر آئے نے اس لئے پلیت ہو گئے سنو؟ بولو تے صحیح کہ پاک سن. جی آگ پلیت کر دی پھر تو بابا ابراہیم پلیت ہو گئے نعوذ باللہ. یہ پاک کرنے والیاں چیزاں وچوں آخری درجے دی پاک کرنے والی اعلیٰ عمدہ چیز اگ مطہرات میں سے ایک ہے. ہن ایتھے ویکھی جانی ہے نیت. اگر کوئی ایدے وچ سٹدا ہے قرآن نو اللہ رسول دے نام نو توہین بےزتی نفرت دی نیت نال تے کافر گستاخ ہے. اگر کوئی ایندے وچ سٹدا ہے تحفظ دی نیت نال تعظیم دی نیت نال تاکہ ادھر ادھر رول رل کے پیرا تھلے آ کے گستاخیاں والیاں تھاواں تے جا کے بے عزت نہ ہوئے لہذا سوا کر کے سوا محفوظ کر لواں گے. اے فرض فرض فرض. ایسے بے شمار حوالے میں موقع تے بخاواں گا لیکن انشاءاللہ العزیز تانوں اے مسئلہ پوری طرح امید سمجھ آ گیا. اے ہوئی سمجھاؤنا واسطے میں حاضر ہویا. ٹھیک ہے تساں ادھر ادھر نہیں ہونا. جمعہ پڑھ کے اے قبرستان نہیں جتے قرآن مال شریف بنے نے اینو ساریاں جانا ہے. ٹھیک ہے